السلام علیکم بیلیو، تسی ویہندے پئے جے پنجابی کلچر تے کلنڈراں دی دنیا، ٹھیک ہے جی۔ پہلے پنڈاں تھاواں دے وچ اس طریقے پنچایت دے وچ جدوں فیصلہ ہوندا نا، پنچایت لگدی سی، وڈا جیہڑا فیصلہ کر دیندا سی، اگر لڑے ہوندے سی تے صلح کرا دیندا سی، ٹھیک ہے، کوئی ڈنڈی نہیں سی وجدی۔ اج کل بھا جی ڈنڈیاں نہیں، ڈنڈے وجن ڈئے نیں، ٹھیک ہے جی۔ کوئی کیہدی سپورٹ کرن ڈیا، کوئی کیہنوں، تے زیادہ تر سپورٹ کیہنوں ہو رہی؟ جھوٹ نوں۔ سچ نوں پچھے رکھیا جان ڈیا، ماڑے نوں پچھیا نہیں جان ڈیا، تگڑے نوں سپورٹ کیتی جا رہی ہے۔ لہٰذا پہلے جیہڑے فیصلے ہوندے سی، اوہ اس طریقے ہوندے سی، وڈا جیہڑا فیصلہ کر دیندا سی، پنڈ دا سرپنچ نمبردار ہوندا سی جیہڑا، اوہ کہندا سی جی ایہہ فیصلہ ہو گیا، ہن پتھر تے لکیر ہے، جیہڑا زیادتی کرے گا اوہ جرمانہ بھرے گا۔ لیکن اج کل اوہ اپنا حساب ختم ہو گیا۔ لہٰذا تہانوں دسنے اج دی جنتری، اج 11 وساکھ دی، 11 وساکھ دی 2082 بکرمی، 25 چن دی اسلامی مہینہ شوال 1446 ہجری، 24 اپریل عیسوی 2025 تے دیہاڑ جی اج جمعرات دا، ٹھیک ہے جی۔ تے گل ایہہ ہے بیلیو، زیادہ تر جیہڑا کھپرا سپ بیٹھا ہوندا ہے نا تہاڈے وچ، جیہڑا نفرت پھیلاون والا ہوندا ہے، لڑاون والا ہوندا ہے، اوہ کوئی تہاڈا قریبی سپ ہی بیٹھا ہوندا ہے، دور دا بندہ نہیں ہوندا۔ کیونکہ اپنے بندے نوں ہی پتہ ہوندا ہے کہ ایہدے زخم کتھے آ تے نمک کتھے چھڑکاں گے تے ایہنوں تکلیف ہووے گی۔ اپنے کول گلاں ہوندیاں سدھیاں، ٹھیک ہے، ایہہ سدھی گل کرنوں آپاں ٹلدے نہیں تے آپاں سدھی گل ہی کردے ہوندے آں، بھاویں کسے نوں بری لگے، بھاویں کسے نوں چنگی لگے، ٹھیک ہے۔ ایہہ جے اپنا پنڈاں دا طور طریقہ ہوندا سی، جیہڑا ہن عوام بھل گئی ہے۔ ہن اردو انگلش آ گئی جی، بھل گئی۔ کوٹھیاں ویکھو جی، پہلے گھر کچے ہوندے سی، رشتے پکے ہوندے سی۔ ہن گھر پکے ہو گئے نیں، رشتے کچے ہو گئے نیں۔ ٹھیک ہے، ہن ایہہ صورت حال ہو گئی ہے۔